عقیدہ سنت نبی رحمت صلی اللہ علیہ وسلم نہیں بلکہ اللہ دے سارے نبی اپنی قبراں دا اپنے جسماں نال زندہ اور موجود نے سارے نبی بولو مل کے بولو اس دے بے شمار حدیثاں حدیث دی کتاباں درانی تسی بارہ سن چکے اس تو اگلی گل ایک کہن لگا قریشی صاحب نے ٹھیک اسی بھی آدھے ہاں اللہ دے نبیاں دے جسمن مٹی نہیں کھا سکتی اے ساڈا بھی عقیدہ اے میں کیا بات مزید اگے آکھن لگا پر اگے ساڈا عقیدہ اے کہ نبیاں ککھ نہیں پتا بے سود پئے نے میں آکھیا اے بھی گمراہی اے سنگ حدیثاں جو پتا چلدا نبیاں نو حیات بھی نصیب اے ادراک بھی نصیب اے احساس بھی نصیب اے سن دے نے جواب بھی دیندے نے مسلم شریف دی حدیث کتاب المعراج میرے اکاڈ کریمہ کا صلی اللہ علیہ وسلم فرماندے میں شب معراج جناب موسیٰ علیہ السلام دی قبر انور کولوں گزریا فرمایا میں دیکھیا فائزن ہوا قائم یصلی فی قبر میں نگاہ نبوت نال ویکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر چ کھڑے نماز پڑھ رہے کھڑے ہو سکتے